جنگلاں دے اندر نبی دی اہل بیت رات نو پھردی رہی. دسو کسے جنگلی جانور نے آدمی حملہ کیتا ہے؟ اپنی ایمانداری نے دسنا. کتاباں جا کے تسی بھی پڑھنا کسے جنگلی جانور نے نبی دی اہل بیت حملہ نہیں کیتا. یعنی جنگلی جانوراں نے بھی دسیا اسی جانور ضرور ہاں نبی دی اہل بیت حقدار ہاں. ان کے سینے کے یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے. اور یاد رکھو مسلم بن عقیل جڑے صاحبزادے نے عام نہیں نے, اے حضرت مولا علی شیر خدا دی صاحبزادی جناب سیدہ رقیہ دے بیٹے نے. مسلم بن عقیل جڑے نے امام حسین دے ویر بھی نے, آپ دے سفیر بھی نے اور آپ دے بہنوئی بھی نے, اور حضرت علی شیر خدا دے داماد بھی نے. حضرت علی شیر خدا دی صاحبزادی انہاں دے گھر وچ اس لحاظ دے نال حضرت امیر مسلم دے صاحبزادے محمد ابراہیم مولا علی شیر خدا دے نواسے بھی نے. روز حشر سانو بچان والے آج اپنی جان بچان آئے. شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیا. لیکن عبید اللہ بن زیاد نے کی کیتا جدو حضرت امیر مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے شہید کیتا گیا. شہید کرن تو بعد اس نے کوفہ دے اندر یہ اعلان کیتا کہ جڑا بھی مسلم بن عقیل دے بیٹیاں نو پکڑ کے میرے دربار دے وچ لے کے آئے گا اس کو منہ منگیا انعام دیتا جائے گا, اور جس نے انہوں نے اپنے گھر دے اندر پناہ دیتی اس کو قتل کر دیتا جائے گا. ان کوفے دے کچھ لالچی حضرت امام مسلم دی جوڑی دی تلاش وچ کتے جی میں گوشت دی تلاش وچ نہیں پھردے, اس طریقے دے نال پھردے ہوں. لیکن عاشق رسول بھی کچھ سن, عاشق اہل بیت بھی سن, جویں قاضی شریح عاشق رسول سن. انہاں دے گھر دے اندر حضرت امام مسلم بن عقیل دے صاحبزادے تشریف فرما سن. پہلے امام مسلم دے صاحبزادے نال قاضی شریح نے بڑی محبت والا معاملہ فرمایا, لیکن جدو حضرت مسلم بن عقیل دی شہادت دا انہوں نے خبر پہنچی, شہادت دا پتہ چلیا, تو انہوں نے حضرت مسلم بن عقیل دے بچے انہوں سینے دے نال لگایا. سینے نہ لگایا تے رو پے. تے جدو قاضی شریح روئے نا تے مسلم بن عقیل دے صاحبزادے سمجھ گئے کہ ساڑھے والد دنیا تو چلے گئے نے. یاد رکھنا اہل بیت دا ہر فرد وہ بچہ ہوئے, وہ جوان ہوئے, وہ بوڑھا ہوئے, اللہ تبارک و تعالی انہوں ہر حال اندر عقل سلیم عطا فرماتا ہے. یہ نبی دی اہل بیت دا یہ خاصہ ہے کہ ساڑھے واسطے ضروری ہے کہ بچہ سمجھدار ہوئے, اس دے اندر عقل شعور پیدا ہوئے, نبی دی اہل بیت ہوئے, سید ہومن. سیدہ واسطے یہ خاصہ نہیں بلکہ سید ہر حال دے اندر کامل العقل ہوتے ہیں. انہوں نے اللہ نے کامل عقل عطا فرمائی ہوئی. حضرت امام مسلم دی جوڑی سمجھ گئی کہ ساڑھے بابا جان دنیا تو چلے گئے ہیں. جدوں قاضی شریح نے انہوں نے سوال کیتا کہ چچا جان پہلے اتنی محبت نہیں فرمائی جے, آج سینے نال بھی لایا جائے تو سیر دیتے ہاتھ بھی پھیریا جے, وجہ کی ہے کیا ساڑھے والد محترم دنیا تو چلے گئے؟ کہ قاضی شریح نے سوال کیتا کہ بیٹا تو انہوں کس طریقے پتہ چلیا؟ میں کہ بھی تو اڈنے ہی محبت فرمانا. آج تسی ایک کس طریقے اندازہ لگایا؟ تو طفلان امیر مسلم عرض کرنے لگے چاچا جان پہلے تسی سانو سینے نال زور لگا دے سی لیکن سر تے ہاتھ نہیں سی پھیر دے. سر تے ہاتھ نہیں سی پھیریا جاندا. آج تسی سر تے ہاتھ پھیریا تے سر تے ہاتھ ہمیشہ یتیماں دے رکھے جاندے نے. جدو تسی ساڑھے سر تے ہاتھ رکھے اسی سمجھ گیا کہ اج اسی یتیم ہو گئے. عزیزان گرامی قدر حضرت امام مسلم بن عقیل دے صاحبزادے محمد ابراہیم جنہ دی عمرہ 8 سال تے 10 سال دیاں. ایک روایت دے اندر 6 سال تے 8 سال دی عمر دے دو ننے منے شہزادے نے جدو اپنے والد دی خبر سنیے کہ دنیا تو چلے گئے نے, ساڑھے والد محترم کو شہید کر دیتا گیا. وطن دے اندر وطن تو دور ہو گئے نے, دور وطن وچ آ کے جڑے مجبور ہو گئے نے. کوئی غم خار کوئی نہیں,
کوفے دے اندر کسے تے بھی اعتبار کوئی نہیں، باپ دی جدائی ہے، دوجی ساری دشمن خدائی ہے، ویر ایک دوجے دے گلے لگے روندے پینے، نالے اپنے ابا جان نو یاد کری جا رہے ہیں، اپنے والد نام لے لے کے پکاری جا رہے ہیں، ابا جی اس وطن تو دور کس کے کوفے دے اندر لے آ کے سانو کس دے سہارے چھوڑ کے تسی دنیا تو چلے گئے ہو، کدے باپ کو کس طریقے دے نال بلا رہے ہیں، کدے کس طریقے محبت نال یاد کر رہے ہیں، تے روئی جا رہے ہیں، نالے کہی جا رہے ہیں بے بابلا تیریاں جدائیاں سانو ماریا، بے بابلا تیریاں جدائیاں سانو ماریا۔ عزیزان گرامی قدر، حضرت قاضی شرح نے عرض کی تھی بیٹا جان اے نبی دی اہل بیت دی امانت میں توڑی پاک بارگاہ جے عرض کرنا چاہنا، عبید اللہ بن زیاد نے کوفے دے اندر اعلان کر چھڑیا جڑا انہاں دونوں بچیاں نو زندہ پکڑ کے میرے کو لے کے آئے گا، منہ منگیا انعام پائے گا، بیٹا میں چاہنا تسی جلدی دے نال جناب امام مدینہ چلے جاؤ۔ ایک قافلہ تھوڑی دیر پہلے تو روانہ ہوئے، اپنے بیٹے اسد دی ڈیوٹی لگائیے جا بیٹا انہاں بچے نو نال لے جا، تے کی کیتا دونوں بچیاں دی کمر دے نال 50 درہم جڑے نے او بن چھڈے نے، اور فرمایا بیٹا تسی نانے مصطفیٰ دے روضہ رستے چلے جاؤ نا، ایک قافلہ مدینے جان والا ہے۔ حضرت قاضی شاہ دے صاحبزادے جناب اسد انہوں نے بچے نو نال لے آئے، نال لے کے جدو چلنے نے ویکھیا کہ قافلہ اس جگہ تو کوچ کر چکے ہے، قافلہ تھوڑی دور گیا ہے، اسد عرض کرنے لگے جناب اے نبی دی اہل بیت ذرا جلدی کرو نا، دوڑ کے اس قافلے دے نال شامل ہو جاؤ تاکہ تسی ابن زیاد ظلم تو بچ جاؤ، تاکہ ظلم و زیادتی دا شکار ہون تو بچ جاؤ۔ عزیزان گرامی قدر، حضرت امام مسلم دی اس جوڑی نے دوڑ لگائیے، چھوٹے چھوٹے ننے منے بچے نے دوڑ لگا کے قافلے دے نال رڑن دی کوشش پہ کر لینے، دوڑو دوڑو نہ ویکھنا پرت پچھوں او سامنے قافلہ جامدا اے، جندڑی مار کے دوڑ دے جان دویں ایک ڈگے تے دوجا اٹھاوندا اے۔ عزیزان گرامی قدر دونے ویر دوڑی جا رہے ہیں، دوڑی جا رہے ہیں کہ کسے طریقے دے نال اس قافلے نو پا لئے، قافلے دے نال شامل ہو جائیے۔ عزیزان گرامی قدر بچے دوڑ دے پہنے لیکن ننے منے بچے نے پیران دے اندر چھالے پہ گئے نے، بچے دوڑ دوڑ کے تھک گئے نے لیکن قافلے دے نال مل نہیں سکے، رات ہو گئی ہے، رات زیادہ ہوئی ہے، بچے نے سوچیا ہن رات دے ویلے کتے جاواں گے، اس جگہ تے کھڑے ہو گئے نے، سجے جان دا بھی ڈر ہے کھبے جان دا بھی پتہ کوئی نہیں۔ عزیزان گرامی قدر بچے کھڑے ہو گئے، کوئی رحم کرن والا کوئی نہیں، کوئی ترس کھان والا کوئی نہیں، کوئی پناہ دین والا کوئی نہیں، کالی رات جنگل دا جناب من او جگہ ہے، جنگل دا بھی خوف ہے، دنیاوی بھیڑیاں دا بھی خوف، عبید اللہ بن زیاد بھیڑیاں دا بھی خوف ہے۔ عزیزان گرامی قدر ہوتے کھڑے ہو گئے نے، نانا مصطفیٰ دے شہر دیاں گلیاں یاد کر دے نے تے نالے روندے نے، یارو کیا زمانہ سی جدوں سی مدینے دیاں گلیاں دے وچ چلنے ساں، ساڈے نانے دی امت ساڈے ہتھاں نو چومدی سی، ساڈے پیراں نو چک کے اپنے سر تے رکھدی سی کہ نبی دی اہل بیت آ گئی، اج اسی وطنوں بے وطن ہو گئے، اج اسی گھروں بے گھر ہو گئے ہوں، نانے مصطفیٰ دے شہر نو یاد کیتے جا رہے نے، کتے شہر مدینے دیاں پاک گلیاں تے اج کوفہ دا بازار کتے، کتے ماں دی گود دیاں نعمتاں سن تے بے وفا ظالم انسان کتے، کتے رات کالی تے اجاڑ پینڈا تے اے دو یتیم نادان کتے، کتے نال جبریل دے کھیڑنا سی اج بے وفا ظالم انسان کتے۔ عزیزان گرامی قدر بچے اس جگہ تے کھڑے نے، صبح دا جناب من سورج طلوع ہے نا، تھوڑی جی پاؤں پٹھیے ظالم نے دونوں بچیاں دی کنڈ دیتے اپنے پنجے نصب کر چھڑے نے، اپنے ہاتھ دونوں بچیاں دے کندیاں تے رکھے، بچے ڈر گئے نے، بچے سہم گئے نے، ابن زیاد سپاہی نے پاس جناب من کندیاں نو زور دینا دبایا، ننے منے بچے تکلیف دے نال جناب من لرز کے رہ گئے نے۔ عزیزان گرامی قدر بچے جدو واپس ویکھیا نا، ابن زیاد سپاہی نو فریاد کر لگے اگر تساں نو چھوڑ دے وے اج ساڈی جان بخش دے وے، کل نانا جان مصطفیٰ دی پاک بارگاہ دے اندر اسی تیری سفارش کران گے، اسی تینوں بچا لاواں گے۔ عزیزان گرامی قدر لیکن جس دی اکھاں دے اوتے دنیاوی دولت دی پٹی بنی ہوئے، دنیا دار پجاری در دے جو کتیاں دے گل چلی ہو، اے
دنیا دار پجاری جنہاں دیاں اکھاں دے تے دنیا دے حوث تے لالچ دیاں پٹیاں بنیاں ہوئیاں سن انہاں نوں نبی دی اہل بیت بھی نظر نہیں آئی عزیزاں نے گرامی قدر ابن زیاد سپاہی نے بچیاں نوں پکڑیا ہے مظلومیت دی تصویر بن کے جدو عبید اللہ بن زیاد دے دربار وچ انہاں نوں پیش کیتا گیا عبید اللہ بن زیاد کی تنم جیل دندر جناب من ڈال دیو جیل دندر سٹتا گیا دونوں بچیاں نوں بچے جیل دندر پہنچے دے نا تے جیل دا جڑا دروگا جس دا نام مشکور ہے اس نے جیل دا دروازہ کھولیا تے جس طریقے آپ تشریف فرما ہوئے وہ فوراً دوڑ کے آیا تے امام مسلم دی جوڑی دے پیری بیٹھ گیا حضرت امام مسلم دے صاحبزادے بڑے حیران ہوئے کہ کوفے دے لوگ سانو مارن واسطے پھردے تے اے ساڈے پیری پہ لگدا ہے پوچھن لگے کہ تو کون ہے تے مشکور عرض کرنے لگا جناب میں تے تواڈے نانے دا ایک حقیر یا امتی ہاں تے نبی دی اہل بیت دا منن والا جناب میرے تو ڈرن دی لوڑ کوئی نہیں میں تو شکر منانا کہ تسی میرے کول آ گئے تواڈی زیارت دا مینوں موقع نصیب ہو گیا بچیاں نوں بٹھایا ہے خوب خاطر تواضع کیتی کھانا کھلایا پانی پلایا محبت دے نال بٹھایا تے پھر اپنے ہاتھ تو انگوٹھی اتار کے نا تے بچیاں دے حوالے کیتی بچیاں نوں دے کے کہن لگے کہ بیٹا اج رات میں تانوں اس جیل دے وچوں اس قید تو آزاد کراں گا تسی قادسیہ ولستے تو انہاں نوں پا دیتا کہ جدوں قادسیہ شہر وچ پہنچو گے نا اس شہر دا جڑا کوتوال ہے وہ میرا بھائی ہے تے تسی جا کے انہاں نوں اے میری انگوٹھی دکھانا وہ سمجھ جان گے کہ تسی میری امان وچ ہو لہذا تسی انہاں نوں دسنا کہ اسی نبی دی اہل بیت ہاں تے میرا ویر بھی میری طرح بڑا حب اہل بیت رکھن والا ہے وہ تانوں مدینہ پاک دے کسے کافرے دے نال بٹھا دے گا اور تسی نانا جان دے روزے تے پہنچ جاؤ گے بچہ نے رات دے ویلے سفر اختیار کیتا چلے نے لیکن رات دے وقت جتوں سفر شروع کیتا نا تے صبح جدوں سورج طلوع ہویا تے ویکھیا اس جگہ تے موجود نے جتھوں راتی سفر شروع کیتا سی تقدیر بھی نہیں چاہندی بچے اس جگہ تے موجود ہیں پھر بچہ نے سوچیا ننے منے تے بچے نے 6 سال دا بچہ تے 8 سال دا بچہ اگر انج سمجھنا نہ آوے تے ذرا اپنے بچیاں دا خیال کرنا 6 سال دا بچہ تے 8 سال دا بچہ اس عمر نو مد نظر رکھ کے اپنے بیٹے تے اس گل دا دی تطبیق بٹھانا گل لاگو کرنا کہ سمجھنا پھر کہ رات اندھیری ہوئے جنگل ہوئے کہ ہن دا زمانہ نہیں تقریباً 1300 سال پہلے دا زمانہ جدو جنگل دے جانور بھی عام پھر دے اور صرف جنگل دے جانوراں دا ڈر نہیں ہن عبید اللہ بن زیاد دے جانوراں دا بھی ڈر سی وہ بچے صبح پریشانی دے عالم دے اندر ایک دوجے نال مشورہ کرتے ہیں کہ ویر ہن کی کیتا جائے وڈا ویر میں کی عرض کیتی ہے کامل العقل ہوندے نے وڈا ویر کہنے لگے کہ بھائی ہن اسی دن نو سفر نہیں کر سکتے کیونکہ عبید اللہ بن زیاد دے سپاہی ساڈی تلاش وچ نے تے نظر آیا ایک کھجور دا درخت تے اس دی کھو دے وچ جا کے بیٹھ گئے جدوں بیٹھے تے ایک نوجوان عورت آئی وہ جدو پانی پرن لگی نا خوہ دے وچوں ایک خوہ سی اس وچوں پانی پرنا جو شروع کیتا تے پانی وچ ویکھیا دو ننے منے بچے دی تصویراں ہلدیاں ہوئی نظر پہ آندیاں عکس نظر آیا پانی وچ جدو عورت نے دیکھا کہ بچے عکس نظر آ رہے ہیں اس نے پانی بھریا واپس بچیاں نے کول آئی آگے کہنے لگی کہ بیٹا تسی کون ہو پہلے تو بیٹے جس جگہ تے بچے سن اس جگہ تے بیٹھے رہے ہلے نہیں تے نہ گل دا جواب دیتا کیونکہ بچے پریشان سن پتہ ہی لگدا وفادار کون ہے تے غدار کون ہے سمجھ نہیں سی نا وچے وفادار پھردن وچے غدار پھردن اور وفادار حبدار بھی جڑے نے وہ بھی ڈردے نے بچے خاموش ہو گئے نوجوان لڑکی نے پوچھا کہ تسی اگر میں دس دیو تو شاید میں تہاڈی کو مدد کر سکاں تے بچے نے نا بڑی معصومیت دے نال بڑا جھجکتے ہویا کہنے لگے کہ اسی حضرت امام مسلم دے صاحبزادے ہیں وہ کہنے لگے مسلم کوئی مسلم بن عقیل جڑے حضرت امام علی مقام حسین بن علی دے ویر نے بچے کہنے لگے جی جی اسی ہوئی ہاں بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے بولے ہم ہیں
ٹکڑے حضرت مسلم کے سینے کے، یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے۔ بچہ نے گل کی تھی ہاں اسی مسافر ہاں، کہ مسلم بن عقیل دے صاحبزادے ہیں۔ لڑکی نے فوراً دونوں بچن لیا تے سینے نال لگایا، کہنے لگی بیٹا پریشان نہ ہو، میں جو تہاڈی کنیز ہاں تے آؤ میں تانوں اپنی مالکن دے گھر لے جانی ہے، میں بھی کسی دی کنیز آگے، میں نوکر ہاں کسی دی خادمہ ہاں۔ تے بچے کہنے لگے کہ تیری خدمت قبول ہو گئی لیکن سانو کسی دے گھر نہ لے کے جا، ساڈا بابا بھی کسی دے گھر وچ سی تے مڑ کے شہید کر دیتا گیا، اسی بھی جس دے گھر جانے ہیں پھر سانو رات نو گھروں ہجرت کرن تے مجبور کر دیں دن، اسی جس جگہ تے ہاں بس ٹھیک ہے اتنے اسی دن گزارنے پھر رات نو چلے جاواں گے۔ نوجوان عورت نے اصرار کیتا کہ ایک دفعہ تسی میری مالکن نال آ کے ملو تے صحیح، تسی انہاں دے گھر قدم رنجا فرماؤ تے صحیح۔ نوجوان لڑکی نے دونوں بچیاں نو نال لے آئے، بڑی محبت نال حضرت محمد ابراہیم نو محمد نال پہ چل دیں، ابراہیم اٹھا کے سینے دے نال لگایا، 6 سال دے صاحبزادے نو اٹھا کے تو چلی تے مالکن دے کوڑ آ گئی، کہ مالکن کہنے لگی کہ تو یہ بچے کتھوں لے کے آئی ہیں، یہ کس دے صاحبزادے نے؟ جڑا جواب دیتا اس کنیز نے وہ جواب سننا، عرض کر دیاں نے حضرت مسلم دے ہیں یتیم بچے، بن کے گھر ساڈے مہمان آئے، دل بند نے سیدہ فاطمہ دے، نالے دین دے سخی سلطان آئے، تے اینے پاک مدینے دے رہن والے، ساڑے ستے ہوئے بھاگ جگان آئے، روز حشر سانو بچان والے، آج اپنی جان بچان آئے۔ کہنے لگی بی بی جنہوں نے بروز معاشر سانو بچانا ہے نا، آج وہ اپنی بچان ساڑھے گھر آ گئے۔ تے مالکن نے جدو ویکھیا اے صاحبزادے جنہاں مسلم بن عقیل دے تے وہ بھی خادمہ نکلی، فوراً بچیاں نو بڑی محبت دے نال بلایا، بٹھایا، پیار کیتا، کھانا کھلایا، محبت دے نال نوازیا اور خوش ہوئی، پھر غمی دا اظہار کیتا۔ بچے پوچھتے ہیں کہ اماں جی خوش ہو رہی ہوں، پھر غمگین بھی عرض کر دیا نے لجپال گھرانے دے لجپال ہو، تسی میرے گھر آئے ہو، خوشی اس گل دی ہے کہ قدم رنجا فرمائے نے، میرے گھر نو 4 چند لگائے نے، تسی اس نبی دے نواسے ہو جس دی ڈاچی آگے ایوب دے ویڑے رک جائے تے ایوب دا مان ود جاندہ، اج میں نمانی دی بھی شان ود گئی، اس نبی دی آل میرے گھر وچ آئی، لیکن روندی اس گل تو ہاں کہ ہائے آئی تا ہے لیکن کیڑے حال وچ آئی، کہ میں تہاڈی خدمت بھی نہیں کر سکتی، تانوں اپنے کول روک بھی نہیں سکتی، لیکن تسی یہ دن آرام فرماؤ، جو میں تہاڈی خدمت کر سکی میں کراں گی۔ عزیزہ نے گرامی ایک قدر مختصر عرض ہے، بچے نے دن آرام کیتا، رات کھانا کھادا، بی بی دے گھر دے اندر آرام کرنے واسطے لیٹ گئے نے۔ اس دا ایک شوہر ہے جس دا نام حارث ہے، تے اے ابن زیاد دا پتر ہے، سارا دن لب لب کے رات نو تھکیا اٹھیا گھر آیا تاکہ آرام کراں۔ جدو گھر پہنچیا نا کھانا کھا کے تے لیٹیا ہے، دیوا بند کیتا گیا، چراغ نو بجھا دیتا گیا، آرام کرنے واسطے لیٹے نا تے حضرت مسلم بن عقیل دے صاحبزادے، اور یاد رکھو مسلم بن عقیل دے جڑے صاحبزادے نے عام نہیں نے، اے حضرت مولا علی شیر خدا دی صاحبزادی جناب سیدہ رقیہ دے بیٹے نے۔ مسلم بن عقیل جڑے نے امام حسین دے ویر بھی نے، آپ دے سفیر بھی نے اور آپ دے بہنوئی بھی نے، اور حضرت علی شیر خدا دے داماد بھی نے۔ حضرت علی شیر خدا دی صاحبزادی انہاں دے گھر وچ
اس لحاظ دے نال حضرت میر مسلم دے صاحبزادے محمد ابراہیم مولا علی شیر خدا دے نواسے بھی نے، سیدہ فاطمہ الزہرا دے نواسے بھی نے، پوتے بھی نے، بڑا قریبی رشتہ ہے۔ تے رات نو جدوں ستے نے آرام کرنے واسطے، تے چونکہ وہ محبت وہ پیار نہ ملیا، چھوٹا بچہ ہوئے، اج تیرے تے میرے بچے دے کان وچ پیڑ ہوئے نا تے سانو آرام نہیں آندا، تیرے میرے بچے دے پیٹ وچ درد ہوئے سانو سکون نہیں آندا، بلکہ تے بڑی گل ہے، میں کہنا ساڈے بچے دے پیر وچ کنڈا چب جائے تے ساڈے کولوں برداشت نہیں ہوندا۔ باپ دی یہ خواہش ہوندی ہے کہ کاش جیڑا کنڈا میرے پتر دے پیراں وچ چبھیا ہے وہ میرے سینے وچ چب جاندا۔ باپ دے ارمان ہوندے نے نا، ہر بندے دے ارمان ہیں، میرے نہیں ہر بندے دے ارمان ہیں۔ تے دس نبی دی اہل بیت جس دی شان ہے، جس دی شان ہے کہ اہل بیت دے دروازے تے جبریل بھی دربان بن کے کھڑا ہوندا، وہ بچے دا مقام کی ہوئے گا؟ رات نو آرام کرنے واسطے لیٹے نے نا، تے چھوٹے ویر نو او محبت او غم یاد آ گئے، وہ تکلیفاں کہ ہائی اتنے دن ہو گئے، باپ بھی چلا گیا، ماں تو بھی دور ہو گئے، وطن تو بے وطن ہو گئے، غم دیاں گھڑیاں آن پیاں۔ عارف کڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بڑی خوب ترجمانی کی تھی، آپ فرماندے نے رات پوے بے دردان تے نیند پیاری آوے، درد مندانو یاد سجن دی تے ستے آیان جگاوے۔ حضرت مسلم بن عقیل صاحبزادے نو ماں دی یاد آئی، رو پینے، چیخ ماری، حارث نو پتا چلے ساڑھے گھر کے اندر کوئی بچے موجود نہیں، فوراً چراغ نو جلایا ہے، اٹھ کے اپنی بیوی نو کہنے گئے بچے کون نے؟ تے بیوی کہنے لگی جس نو ساری دیہڑی لب دے رہے ہو اے اسے مسلم بن عقیل صاحبزادے نے۔ تے حارث فوراً خوش ہو گیا، خوش بخت بیوی دا بدبخت شوہر خوشیاں منان لگا، کہنے آئی تا بھاگ جا گئے، دولت ساری رات میرے گھر وچ رہی، میں نے پتہ ہی نہیں چلیا۔ مسلم بن عقیل نے بچیاں نو پکڑیا، ایک ستون دے نال بنیا، ساری رات منہ تے تماچے ماردا رہیا، کہنے لگا سارا دن میں تہاڈی تلاش دے اندر گزار دیتا، ظالم تسی میرے گھر دے اندر آرام پے کردے ہو، اسی تا او غم یاد کرنے ہو، سانو اپنے بچیاں دے غم یاد آن لینے۔ اللہ دی قسمیں نبی دی اللہ جدو غم ویکھ دے ہاں اپنی اولاد دے غم بھول جانے ہاں، نبی دی اولاد دا غم سانو تگڑا لگدا ہے۔ جی کردا اے دردانو دنیا تے کھلار دیاں، جی کردا اے دردانو دنیا تے کھلار دیاں، سارے مل کے پڑھنا، جی کردا اے دردانو دنیا تے کھلار دیاں، سارے نبی دی اہل بیت عبدار بیٹھو ایک دفعہ مل کے پڑھنا، جی کردا اے دردانو دنیا تے کھلار دیاں، شبیر تیرے غم تو غم سارے وار دیاں، شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں۔ عزیزاں نے گرامی قدر بچیاں نو ستون دے نال بنیا، ساری رات مار کٹائی کی تھی، جناب من منہ تے تماچے مارے گئے نے، صبح دا ویڑا ہویا ہے نا، بیوی نے بڑی منتاں کیتیاں، کنیز نے منتاں کیتیاں ہیں، اور میرے عمال کا بیوی کہندی میں تنوں سر دا تاج مندی رہی، لیکن جدوں دا تو نبی دی آل دے بارے اے اپنا اظہار کیتا بغض دا، جیڑا میں تنوں سر دا تاج مندی، میں اونا دناں تے لعنت بھیج دی، تو تا میری جتی بنن دے بھی قابل کوئی نہیں، میں شان والیوں، کہنے لگا تیری کیڑی شان ہے؟ کنیز کہندی ہے میری شان ہے کہ میں نبی دی اہل بیت دی حبداراں، تو نبی دی آل دا غدار ہے۔ کنیز کہندی ہے مال کو نہ مارو، انہاں بچوں نو نہ مارو، ارے سید ہیں یہ سید ہیں، تماچے نہ لگا، ارے قرآن کے ورقوں کو زمین
پر نہ گرا، ارے قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا۔ کنیز نے بھی منتاں کیتیاں کہ جناب چھوڑ دیو، اگر انہاں دے بدلے تسی کو مال لینا ہے تے میں تہاڈی کنیز ہاں، تسی مینوں بازار دے اندر فروخت کر کے اس لونڈی نوں فروخت کر کے جو مال کمانا ہے کما لو، انہاں بچیاں نوں تے چھوڑ دیو۔ جو واسطے سمجھو کہ جدوں انہاں بچیاں نوں پکڑیا نا تے حضرت امام باقر علیہ السلام نبی دی آل ہے، حضرت امام باقر علیہ السلام دا فرمان ہے، آپ فرماندے نے قتل ولدا مسلم ودفنا فی اسفل الکوفہ وفی دمائہما شفاء للصدور۔ حضرت امام باقر علیہ السلام نے ارشاد فرمایا کہ امام مسلم دی جوڑی نو قتل کیتا گیا، شہید کیتا گیا، اور انہوں نے کوفے دے کنارے تے، کوفے شہر تو اخیر تے انہوں دفن کیتا گیا ہے، اوتے دفن موجود ہیں۔ اور امام باقر علیہ السلام نے ارشاد فرمایا فی دمائہما شفاء للصدور، فرمایا امام مسلم دی جوڑی دے خون دے وچ اللہ نے سینے دے مرضاں دی شفاواں رکھیاں۔ امام باقر دا فرمان ہے، میری گل نہیں ہے، امام باقر فرمان ہے کہ اے سینے دی بیماریاں واسطے شفا ہے۔ سینے دی بیماری سی نا مال سی ہوندے وا، مال آیا سینے دی بیماری ہے۔ جس بندے نو بھی دنیاوی لالچ انتہا تک تنگ کر دے میں نہ کوئی سمجھدا ہے کہ دنیاوی لالچ میرے تو دور ہو جائے، دنیاوی مال دی حوث میرے دل وچوں نکل جائے، تو پھر ایکو کام کرے، امام مسلم بن عقیل دی جوڑی نو یاد کر کے انہاں دے توسل دے نال اللہ کو دعا کرے، اللہ پاک سینے دیاں ظاہری باطنی بیماریاں تو شفا عطا فرماندا ہے۔ اے میری گل نہیں، امام باقر علیہ السلام دی انہاں دا فرمان ہے۔ بچیاں نو لے گئے، سر تن تو جدا کیتا گیا۔ امام مسلم دے صاحبزادے جدوں کنارے نہر دریا دے پہنچے نا تے جیڑی گل امام مسلم نے کی تھی وہی بیٹیاں نے کی تھی، وہی گل کربلا دے وچ حسین ابن علی نے کی تھی۔ بچے نے کہا کہ حارث فجر دی نماز دا ویڑا ہے، رب کول حاضر ہون لگے ہاں تے اسی چاہنے ہیں کہ پہلے کیوں نہ دو سجدے کر کے رب نو راضی کر لئیے۔ حارث نے کہا ذرا جلدی کرو، وضو کیتا، بچے نے نماز ادا کی تھی۔ محمد اگے ود کے کہنے لگے کہ حارث قتل کرنا ہی تے پہلے مینوں قتل کر دے تاکہ چھوٹے ویر دی لاش تڑپ دی ہوئی بڑا ویر نہ ویکھے۔ اج ویر نو ویکھ نہیں سکھاندا، اج ویر دا دشمن بن گیا۔ لیکن صدقے جاواں مسلم بن عقیل دی جوڑی تو کائنات نو سبق دے گئی۔ کہنے لگے کہ اگر چھوٹے ویر نو پہلے قتل کیتا اس دی لاش تڑپ دی ہوئی بڑا ویر کیویں ویکھ سکدا ہے؟ کہ چھوٹے ویر اگے ہوئے نے، اگے ہو کے کہندے نے حارث پہلے مینوں قتل کر دے، پہلے حضرت امام مسلم میرے والد محترم بھی چلے گئے، ہن بڑا ویر بھی اگر میرے تو جدا ہو گیا تو میری لاش نو سنبھالن والا کون ہوئے گا؟ پہلے مینوں قتل کر تاکہ میرا بڑا ویر میری لاش نو سنبھال لوے۔ اے ویراں دے جذبات نے عزیزاں نے گرامی قدر۔ حضرت امام مسلم بن عقیل دے بچیاں نے گلاں کیتیاں، لیکن منی بڑی ویر دی گئی، تقدیر دی تلوار چل گئی، تقدیر دا قلم چلیا، حضرت امام محمد دا قلم جڑا سر قلم کیتا گیا۔ اور اس تو بعد جناب ابراہیم دا جدو سر قلم کیتے گئے نا تا جڑا ابن زیاد دا وہ سپاہی حارث لعنتی وہ خنزیر لے کے چلیا، قتل کیتا نا جدو سر تے پھر وہ پا کے تھیلے دے وچ لے کے جاوے تے مسلم بن عقیل دے بچے، میرے کو روایت موجود ہے، مسلم بن عقیل دے بچے دے سر مبارک بولے، کہنے لگے حارث دنیا دا مال لین واسطے سانو قتل کیتا ہی نا، جا پھر دنیا تے ذلیل ہو کے مرے گا۔ مسلم بن عقیل دے بچے صاحبزادے جڑے نے بولے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، رب فرماندا جڑے میرے راستے دے اندر مر جان مرن نہیں، او مرے نہیں نے، فرمایا او زندہ نے۔ عزیزاں نے گرامی قدر، وارث شاہ صاحب نے کمال دی گل کیتی، آپ نے فرمایا او لوکو مان نہ کرو انہاں دنیا دی گلاں تے۔ آخری گل کری آپ فرماندے نے کئی بے عقلا بازی جت جاندا کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی ہاردا ہی وارث شاہ
ਨ ਕਰਮਾਨ ਵਾਰਸਾਂ ਦਾ